الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نہ سب پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دے بعد انتہائی واجب الاحترام موجود محترم علماء کرام نعت خانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر حاضرینوں سامعین و سامعات اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دیس علاقہ چک نمبر 328 جیم بے جنگ روڈ ضلع ٹوپا ٹیک سنگھ دے اندر انعقاد پذیر ہے میں انتہائی شکر گزارا اجدیس محفل مبارکہ دے تمام بانیان دا محترم المقام جناب سیٹھ محمد اشفاق رحمانی صاحب محمد طاہر رحمانی ماسٹر عاشق علی رحمانی صاحب حاجی محمد افضل رحمانی جناب شوکت علی صاحب حاجی امجد رحمانی محمد رمضان کونسلر صاحب اور انہاں دے دیگر تمام معاونین جنہاں نے اس محفل مبارکہ دا اہتمام فرما کے منوں اور آپ احباب نو نبی کریم علیہ السلام دے ذکر دا موقع نصیب فرمایا میرے تو قبل آپ احباب نے ثنا خانہ رسول دے پاکستان دے امیر برادرم محترم المقام جناب محمد شہباز سمیع صاحب آپ دی حسین آواز دے اندر حضور علیہ السلام دی مدحت نو سماعت فرمایا نقیب ملت اسلامیہ برادر مکرم و محترم جناب محمد شہزاد شیرازی صاحب نے اپنی نقابت دل پذیر نال آپ نو محضور فرمایا دیگر ثناخانہ نے رسول بھی تشریف فرمانے قرب و جوار دے تمام علاقیاں تو آپ احباب جوک در جوک تشریف لکے آئے
میں تمام آن والے مہمانان گرامی دا شکر گزار ہوں. فیصل آباد تو ماشاءاللہ محبوبی صاحب اور بھائی محمد عالم صاحب اور دیگر تمام احباب تشریف لے کے آئے. وہ بٹیک سنگھ دے ضلع دے ہر کونے تو تسی تشریف لے کے آئے. گجرا تو بھی نوجوان تشریف لے کے آئے نے. اللہ کریم سارے دونا جانا قبول فرمائے. میرے اور آپ واسطے اللہ کریم ذریعہ نجات بنائے. ان راتاں دا صدقہ جڑیاں حضور نے غار ثور تے غار حرا چ گزاریاں اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے سارے سارے واسطے ذریعہ نجات بنائے. جی انشاءاللہ. طیب پروڈکشن والے جناب بھائی محمد طاہر صاحب نے بڑی محنت کی تھی اس محفل پاک واسطے. اللہ تبارک و تعالی انہاں دے رزق حلال وچ خوشادگی نصیب فرمائے, صحت و عافیت نصیب فرمائے. حاضرین محتشم, انتظامیہ نے اج میرے ذمہ عنوان لگائے عشق حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ. میں نے لکھ کے دے رہے سان کہ کافی سالاں تو اسی توڑا انتظار کر رہے سان. تو سانو اج حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ دا عشق رسول صلی اللہ علیہ وسلم سناؤ. منشا یہی ہے سلسلہ قیل و قال کی, ہوتی رہے ثنا تیرے حسن و جمال کی. قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی. رب تعالی نے ارشاد فرمایا قل ان کنتم تحبون اللہ. فرمایا میرے محبوب کریم علیہ السلام لب کھولو تو مٹھے جے بولو. ارشاد فرما دیو ان کنتم تحبون اللہ, اگر تہانو اللہ نال محبت ہے. اللہ فرماتا میں اپنی محبت دی دلیل دیو, کچھ ثبوت دیو کہ تہانو اللہ نال پیار ہے. دلیل اور ثبوت کی یہ فرمایا فتابعونی, جنہوں اللہ نال پیار ہے وہ میری اتباع کرے. آسان کر کے دا ترجمہ عرض کر دے ماں. اللہ فرماتا کہ تینوں میرے نال پیار ہے تے انج کر میرے محبوب دی اتباع تے اطاعت کر. پہلے تو محب تے ماں محبوب ساں, جدو میرے یاد دے دروازے تے بیٹھ جاویں گا پھر میں محب بن جاواں گا, تو محبوب بن جاویں گا. عرض کی یا اللہ جے تیرے محبوب دی اتباع کریے تے عطا کی کریں گا. رب تعالیٰ نے فرمایا یحببکم اللہ, اللہ اپنی محبت دا تاج تو سانو عطا کرے گا. اور صرف اتنا ہی نہیں کہ رب فرماتا میں تو ہٹ نہ پیار کراں گا. فرمایا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ, تیری زندگی دے سارے کالے گناہاں تے اپنی رحمت دی چٹی چادر پا کے معاف بھی کر دے گا. مگر شرط کی یہ فرمایا فَاتَّبِعُونِی, حضور نے فرمایا میری اتباع کرو. اس آیت مبارکہ دا میں آسان جا ترجمہ عرض کر دے ماں. اللہ دسنا چاہتا ہے کہ اے میرے تکاون والیو جڑا رستہ خدا تک جاندہ جو محمد دی گلی چو گزر کے جاندہ. قرآن مجید فرقان حمید اس آیت مبارکہ اللہ نے فرمایا محبوب اعلان کرو کہ جنہوں اللہ نال محبت میری اتباع کرو. اتباع کنو کیا جاندہ ہے؟ اہل لغت نے فرمایا کہ اگے ٹرن والا جتھے جتھے قدم رکھ کے چک لوے, پیچھے آن والا اوتھے اوتھے قدم رکھے. توجہ ہے سارے دی بھئی؟ میں نے پتہ کہ رات 1:30 بجے بندہ سبحان اللہ کہیں جو گرندہ ہی نہیں. ابن خبر ہے اگر چونکہ میرا 1 بجے دا وقت سی اس محفل وچ کہ میں 1 بجے پہنچنا سی, میں الحمدللہ 1 بجے پہنچ گیا. پیر محل بھی ایک تقریر سی او تو کر کے ان تواڈی خدمت حاضر ہاں. اج 2 ہی دن گزرے نے مینوں, چونکہ میں مدینہ طیبہ تو واپس آیا اور یہ تھکاوٹ تو نہیں میں کہاں گا کہ مگر کوشش کراں گا کہ انشاءاللہ آپ احباب دے ذوق دی گفتگو ہو جائے. بھائی محمد قربان علی صاحب, یہ سارے نوجوان کاشی صاحب, بھائی بلال صاحب فیصل آباد تو, میرا نیا دولہ ماشاءاللہ بھائی چھوٹا یہ بھی گجرا تو تشریف لے کے آئے نے. اللہ تعالیٰ انہاں سارے دونا جانا قبول فرمائے. انہاں میں نے بڑا علماء دینا کیا سی صاحب, تو سی ساڑھے علاقیاں چاہوں دے ہو تو بڑی سبحان اللہ کروان دے ہو. یہ 388 والے تو آڑے کھلو بول دے ہی نہیں. تو میں نے علماء نہ دلایا جو بھائی جیڑا بندہ زندہ ہے اور جاگ دے وہ اپنا تے نال دے دا ہاتھ چوکی بلا سبحان اللہ بول کے وکھا لے. اسٹیج والے بھئی روند نہیں مارنا, تو آڈوں ایک لو حضور نے سارے تو اچھا کر کے بٹھائے. تو آڈا حق تھوڑا جا زیادہ باندھا تو اسی اچھا جو سبحان اللہ بولو گئی. میں نے نہیں پتا لنگر ہے کہ نہیں, مگر میں نے یہ یقین ہے کہ تسی لنگر گھروں کھا کے آئے ہو گے. تھوڑا جا لنگر کھلا لیا ہے. ہاں
یہ مینوں ویسے پہلے یقین ہو رہا سی کہ انہاں لنگر کھا لیا کیونکہ اس طرح دی سبحان اللہ وہی بولدے نے جڑے لنگر پہلے کھا چکے ہوندے نے اچھا سیانے کہندے نے جدا کھائیے ادا گائیے جدی ماں نے دسیا نا کہ پترا میں تینوں پالے محمد دے لنگر تے او بولے سبحان اللہ ہاتھ بھی چکو تو اونچا بھی بولو سبحان اللہ میں تو ہولے ہولے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نے عشق دے بیڑے چلا کے جانا ہے توجہ فرمائیے اللہ نے ارشاد فرمایا فتبعونی محبوب تسی فرما دو کہ میری اتباع کرو کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے جدو فران دی چوٹیاں تے کھلو کے اعلان نبوت فرمایا نا تو کفار مکہ کٹھے ہو کے میرے نبی دی بارگاہ جائے تھے کہنے لگے محمد اسی تیرے چاچے بابے رشتہ دار انگ ساک لگنے لڑائی جھگڑا کادا کرنا آجا رل مل کے کم چلا لی کدے کدے تو ساڑے بتاں دی پوجا کر لیا کر کدے کدے اسی تیرے خدا دی عبادت کر لوا گے کملی والے دی اکھے چتھرو آئے تو رو کے عرض کی دیا نیلی چھت دیا مالکہ میرے رشتہ دار میرے چاچے بابے رشتہ دار خون دے رشتہ دار آئے نے کہ میرا تے تیرا رشتہ توڑن آئے نے پر میں نے تیری عزت جلال دی قسم مولا جڑا تیرا نہیں نا او محمد دے بوہے بیٹھا محمد دا چاچا ہی ہوئے میرا لگ دے کچھ نہیں اللہ فرما سونے آجے تو میرے پیچھے اپنے چھڑن لگائیں پھر تیری واللیل ظلفاں جو کھیڑن والے ان حامیم دے کڑلان دی قسمیں ایک لات کھلو کے ساری رات قرآن پڑھتا روے جڑا تیرا نہیں بنن لگا اسی بھی کدوں اپنا بنا لگے یہاں اسی انہوں ہی اپنا بناوا کہ جڑا تیری اتباع عطائے دا رنگ چڑھا کے آوے گا فرمایا میں یوں تی رسول فقد عطا اللہ فرمایا جڑا محمد عربی دی عطائے تے فرما برداری کرے سمجھے میں خدا دی عطائے تے فرما برداری کر لئی عطائے تے مصطفیٰ ہی عطائے تے خدائے اتباع مصطفیٰ ہی اتباع خدائے کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے غلام جو کملی والے آقا علیہ السلام نے اعلان نبوت کیتا حضور مکہ المکرمہ تو ہجرت کر کے مدینہ شریف آئے نا یہودیاں دے ایک بہت بڑا سردار جدا نام کعب بن اشرف سر راہ میرے نبی نو ملے آتے حضور علیہ السلام نے فرمایا کہ قل لا الہ الا اللہ تفلحو فرمایا تو کہہ دے اللہ ایک تو فلاح پا جائے گا کامیاب ہو جائے گا کعب بن اشرف یہودی سی تے یہودیاں نو ایمان سی کہ نحن ابناء اللہ و احباؤ یہودی یہ سمجھ دے سن کہ اسی اللہ دے پتران تے معاذ اللہ دے محبوباں کعب بن اشرف میرے نبی نو کہنے لگا محمد میں نو تیری ضرورت نہیں میں رب دے آپ ہی بڑا قریب ہاں اللہ نے فرمایا جبریل میرے محبوب تے آیت پاک لے جا کتنے لوگوں نو لکھا نہ پہ جائے کہ محمد دے بغیر بھی خدا مل جاتا ہے قرآن دی آیت لے جا اس ویلے اللہ کریم نے اس آیت مبارکہ دا نزول فرمایا میں پڑھا قرآن جے آکھو سبحان اللہ تسی سارے نہیں بول رہے میرے ذوق نو زندہ کرو میں تو انہوں تقریر کرنی ہے کہ میں تو انہوں مدینہ طیبادیاں فضاوہ چلا کے جانا ہے میں دعا کرنا اسٹیج والے سارے آمین فرمان میری دعا قبول ہو جائے یا اللہ جڑا اچھا جے ہاتھ چکو اچھا جے سبحان اللہ بولے اگلے رمضان شریف ہے اپنی امی نال عمرہ کر کے آوے ہن جڑا اس تو اچھا بولے او اس سال اپنے مرشد نال حج کر کے آوے جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ مدینہ دا ماہی تشریف لے آوے تے تیرا کی جاندا مولا جڑا اس تو اچھا بولے نا جاگ دے محفل وچ حضور دا دیدار نصیب فرما اللہ کریم نے رضا فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم پروردگار نے فرمایا کملی والے اعلان کر دے اللہ فرماتا جے نہ میں کمی ویکھدا جے نہ میں چودھری ویکھدا جے نہ میں قصر تے محلات ویکھدا جے نہ میں امیر تے قریب ویکھدا جے نہ میں کالا چٹا بگا گورا ویکھدا جے نہ میں مقتدی تے امام ویکھدا جے نہ میں آقا تے غلام ویکھدا جے اللہ نے فرمایا تیرا رنگ گورا ہوے فرمایا میں تیار دا رنگ ویکھنا وا اللہ نے رشاد فرمایا رنگ دا گورا ہوے مکے دا چودھری ہوے مکے دے ایک محلے جاتی مارو رنگ دا بھی گورا ہے ذات دا بھی چودھری ہے 8 کلو سونے دا مالک ہے اللہ نے رشاد فرمایا تبت یدا
ابی لہب تب پروردگار نے فرمایا ابو لہب تیرے ہاتھ ٹوٹ جان. عرض کی تھی اللہ گھوڑا ہی بڑھائے. اللہ نے فرمایا نو اپنے گورے رنگ تے مانے مینو یار دا رنگ سونا لگ جائے. عرض کی تھی اللہ پھر سونا کون ہے؟ فرمایا مکے دے ایک محلے جاتی مارے رنگ دا بھی گورا ہے ذات دا بھی چودھری ہے. فرمایا ہوتے سونا نہیں لگ جاؤ. مکے دے دوسرے محلے جاتی مارے رنگ دا بھی کالا ہے ذات دا بھی غلام ہے. ٹوٹی ہوئی جتی پاؤن والا او دی کمر بھی جھکی ہوئی ہے او دا لباس تار تارے حالت دل فگارے چہرے تے گرد و غبارے. آواز آئی اے دے نالی پیارے کیونکہ اے دا نام پلا میرے باہو نے دا ترجمہ انج کیتا فرما دے نے دل کالے نالوں منہ کالا چنگا. دل کالے نالوں منہ کالا چنگا جے کوئی اس نو جانے ہو. دل کالا منہ کالا دل اچھا ہوئے تاں دل یار بچانے ہو. اللہ نے فرمایا میں دا رنگ کالا نہیں ویکھدا میں تو دل وچ کملی والا پیا ویکھدا وا. میرا دل کردا میں اس آیت دا ترجمہ حضرت سخی سلطان باہو کو کروا کے دیواں. اچھا بولو سبحان اللہ. میں تانوں پیر باہو دا دربار تے لے چلا. ایڈی ڈلی سبحان اللہ دا میں گا کی نہیں ہوں. میرے کو سودا عشق رسول دا تے بڑا سچا جا سودا ہے. لے لو تے بھلی نہ لو کدھر ہور جا کے دے لواں کے دے گاہک بھی بڑے نے. تھوڑا ہور اولا بولو باہر آواز نہ چلی جاوے. میں پتہ کئی بیلی میں پوری دنیا پھر کے ویکھی میں خبر ہے کئی بیلی گھروں صلاح کر کے انہوں نے کہا جو مولوی ٹل لالے میں نہیں بولنا. جڑے بغیر صلاح دے آئے انہوں سارے بولو سبحان اللہ. عارف حد سلطان نے قلم ہی توڑ کے رکھ دیتا. آبی رجا فرما دینے نارب عرش مولا نارب خانے کعبے نارب علم کتابی لبے نارب وچ محرابے گنگا تیرتھ امول نہ ملے مارے پیڑے بے حساب جب دا مرشد اے ملیا باہو میرے چھٹ گئے کل عذاب. اللہ فرماتا جنہیں رب تک پہنچنا وہ محمد نبوت آ جائے. یہی او دروازہ جتھے آ کے خدا مل دے. آؤ میں او دا رنگ جدا اپنا تے رنگ کالا ہے پر او دے دل وچ کملی والا ہے. آؤ میں او دی گل چھیڑا جنہوں رب نے گھوڑے پیچھے کر دیتے تھے انہوں سارے گھوڑیاں دا سردار بنا دیتا. جنہوں حضرت عمر فاروق ورگا گھوڑا بھی تے عربی پکار کے آکھے سیدنا بلال ساڈا سردار بلال. مکے دی منڈی تے غلام پہ وک دے خریدن والا مکے دا چودھری ہے جدا نام ہے عبداللہ بن جدعان. غلام ڈھونڈ دا ایک کالے جو غلام کو لا کے پوچھتا تیرا نام کی ہے؟ فرمایا بلال. اکھے کدے غلامی کی دیا؟ فرمایا ہاں میرا باپ رباح بھی غلام ہے تے میرا دادا بھی غلام سی تے میری ماں بھی باندھی ہے میں خاندانی غلام ہوں. خریدن والا پوچھتا ہے کیڑا کیڑا کام کر لینا. پکار کے فرمایا کہ میرا مالک جو آنکھیں میں سارا کچھ ہی کر لینا. کوڑیاں دے پاپ وک گیا. اج دنیا دی منڈی چ وکدا ہے نا پیا. جدو عشق دی منڈی چ وکیا نا حضرت یوسف علیہ السلام دا بچپن ہے تے آپ نے ایک دن آئینہ وکھیا تے حسن ویکھ کے خیال آیا میں تے نبی دا پتر ہاں. جے کدے غلام دا پتر ہوندا نا
تے جتنا میں سونا میں بڑا مہنگا وکنا سی، بڑا مہنگا وکدا جے کدے غلام ہوتا۔ رب نے 32 کھوٹے سکھیاں تے وکا کے فرمایا یوسف حسن گنے تے مان نہ کری، جے میں وکاواں تے آواں تے کھوٹے سکھیاں تے بھی وکا دینا، جے میں وکاواں تے آواں تے کھوٹے سکھیاں تے وکا دینا۔ او تے سونے نو کھوٹیاں سکھیاں تے وکا دے وے یوسف ورگیاں نو۔ ادا تے رنگ بھی کالا سی تے ذات بھی حبشی سی تے غلام ابن غلام سی۔ مکے دی منڈی چ بولی لگ گئی تے کھوڑیاں دے بھاؤ وک گیا۔ حضرت بلال حبشی فرما دے سن کہ میں نو پیٹا تے بکریاں چ کھلار کے بیچ دے سن، نہ انسان سمجھ دے تے نہ انسانہ والی بولی لگا دے، جیڑا پیڑ تے بکری دا مل لگ دے اوہی بلال دا لگ دے۔ عبداللہ بھی جدعان خرید کے گھر لے کے آیا تے کہنے لگا بلال میں تُن اس واسطے خریدیا کہ میرے اونٹ چاریا کر۔ پہلے دن بلال نے جدو اونٹا دی بہار پکڑی تے مکے دی چراگاہ والا اونٹ چارن واسطے ٹورے نا 388 چک والیو ٹوبا ٹیک سنگھ تے گوجرہ والیو، ان حبشیانو اللہ نے رنگ کالا تے آواز بڑی سونی دیتی ہوندی ہے۔ بلال ایسی جڑے ویلے اونٹ چار دن نالے دنیا تے نغمے گاندے نے۔ ایک دن بلال دی آواز پہاڑاں نہ ٹکرا کے فرشتیاں دے کنا چ پے گئی، فرشتیاں نو وجہ دے آ گیا، عرض کیتی اللہ دی آواز بڑی سریلی ہے۔ اللہ نے فرمایا فرشتے ذرا ٹھہر جاؤ، ایک میرا یار آوے گا، اینو یار دی غلامی دیواں گا، پھر آواز دی ہوے گی، نغمہ میرا ہوے گا، جگ بھی سنیا کرے گا، رب بھی سنیا کرے گا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، عظمت و شان صحابہ۔ ایک دن آوے گا آواز دی تے نغمہ میرا ہوے گا۔ میرے سیالکوٹ دے کلندر علامہ اقبال نے فرمایا سی کہ اذاں ازل سے تیرے عشق کا ترانہ بنی، نماز فقط تیری دید کا بہانہ بنی، ادائے دید سراپا نیاز تھی تیری، کسی کو دیکھتے رہنا نماز تھی تیری۔ اللہ فرمائے کہ نغمہ میرا تے آواز دی ہوے گی۔ گرامی قدر حضرات بلال فرما دے سارا دن اونٹ چارنا، رات نو میرا مالک ایک دانے دی بوری دے کے تے ساری رات چکی پیسن تے لگا دے دے، سارا دن اونٹ چارنے تے رات چکی پیسنی۔ آپ فرما دے چند دن منو مکے آیا گزرے تے ایک اور غلام میرا یار بن گیا جدا نام عمار بن یاسر۔ آپ فرما دے اساں دونوں نے ساری رات چکی پیسنی تے نالے گلاں کرنیاں۔ ایک دن فرما دے چکی پیس رہے تے دروازے چ ایک سونا جہا گزریا، بلال فرماتے نے گزریا کی میرا دل بھی نال ہی لے گیا۔ عمار بن یاسر دے موڑے تے ہاتھ رکھے تے بلال فرماتے نے یار عمار آ جڑا سونا جا گزریا کون ہے؟ تے عمار کہنے لگے بلال تینوں نہیں پتا؟ اخی یار میں مکے چ نواں آیا نا، اکھے دا نام محمد ہے صلی اللہ علیہ وسلم، اے کعبے دے متولی دا پوتا ہے تے قریش دے سردار عبداللہ دا پتر ہے۔ بلال ایدی صورت ہی نہیں، ایدی سیرت بھی بڑی سونی ہے۔ مکے دے سارے لوگوں نے صادق تے امین کہہ کے پکار دینے، ایسا صادق ایسا سچا میرا نبی، وہ جڑا محمد دے نال لگ جائے کوئی صدیق بن جاندہ ہے، کوئی صدیقہ بن جاندی ہے، تے امین ایسا کہ رب دے پورے مکے چ ایک امین وسد ہے، تے رب نو اس امین دی امانت داری نال اینا پیار ہے کہ رب نے فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ اللہ نے پورے مکے شہر دا نا ہی امین شہر رکھ دیتا، کیوں؟ او دے وچ رب دا ایک امین پیا وسدا ہے۔ اللہ دے محبوب دے والے اشارہ کیتا تے آکھے دا نام محمد ہے۔ بلال فرماتے نے سونا گزریا، دل بھی نال لے گیا، دلیل بھی نال ہی لے گیا۔ میرا دل کردا میں تانوں حضرت میاں محمد بخش کولو پوچھ کے دیواں، تھوڑا جہا ہولا بولو تانوں نظر نہ لگ جائے، ہاتھ بھی نہ چکیا جو مت کدھرے کو شہید نہ ہو جائے۔ تسی تے قسم کھا کے آئے ہو نا تو ایسا نہیں بولنا ہے نا، محبوب سارے اندر سانجا ہی ہے یار، سارے بولو سبحان اللہ سبحان اللہ۔ عربِ کڑی رحمت اللہ علیہ فرما دینے کالے کنڈل
زلف نہیں دے جھال چلے ہن کیڑا اکھ نلے اکھ نلے اکھ ملا محمد دل اٹھ کھڑیا دل میرا اکھ نلے اکھ نلے اکھ ملا محمد دل اٹھ کھڑیا دل میرا ادھی رات ویلے عمار بن یاسر نو مار مار کے بے ہوش کر گئے کہ دل کافرہ نے بلال دے کمرے جو سٹے آؤ ادھی رات ویلے بلال نے عمار نو ہوش کر آیا فرمان لگے عمار عمارہ کیوں پہ کھانے عمار کہنے لگے یار بلال میں کہنا رب ایک ہی ہے ایک کافر میں نو مار دینے بلال کہنے لگے جھلیا کدے رب بھی ایک ہویا تینوں پتہ نہیں یہ کعبے دے اندر 360 خدا نے او سارے دنیا والے دے رب نے عمار کہنے لگے بلال انجھے میرا نبی کہندہ ہے رب ایک ہوئی رب او بولو تو صحیح رب اجے بھی یہ بات نہیں آئی رب جے میں اس پینڈے پہ گا نا کہ میرے نبی دسے رب ساری تقریر ایسے تے ہو جائے گی آدم آئے نا آکھے رب ایک ہوئی ہے آکھے کنے دسے آجے آکھے جبریل دسے ابراہیم آئے نا تے آکھے رب ایک ہوئی ہے پوچھے تو ہنو کنے دسے آکھے جبریل وہی لے کے آئے انہیں دسے آئے جدو آئے نا حضرت موسیٰ تے فرمایا اللہ ایک ہوئی ہے حضور تو ہنو کنے دسے فرمایا جبریل نے از آدم تا عیسیٰ سارے انبیاء نے آکھے اللہ ایک ہوئی ہے قوم نے پوچھے کنے دسیا تے آکھنا جبریل دسیا تے جدو آئی نا شب معراج تے جبریل سدرہ تے رک گیا تے میرے نبی فرمایا تیرے آنکھیں لکے سارے نبی آنکھیں اللہ ایک ہوئی ہے تے جبریل کدے اللہ ویکھیا ہی جبریل کہنے لگا تیری قسم کدے نہیں ویکھیا حضور جدو آئے نا معراج کر کے تے اللہ فرمایا قل هو اللہ احد سونے ہاں تو بھی کہے اللہ ایک ہوئی ہے میرے نبی پہاڑی تے کھلو کے فرمایا میری قوم اللہ ایک ہوئی ہے تے لوگاں پوچھا کنے دسے آجے فرمایا دسیا کسے نہیں ویخ کے آیا ایک ہوئی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ فیضان چورا شریف علماء حق اہل سنت ماشاءاللہ فرمایا رأیت ربی فی احسن سورہ میں تے ویخ کے آیا ایک ہوئی ہے عمار بن یاسر کہنے لگے بلال میرا ماہی تے کہندہ رب ایک ہوئی ہے حضرت بلال فرمان لگے یار عمار انہیں رب 350 رب سال دے 365 دن تے 360 خدا بنا کے رکھے لے ہر دن دا بکرا خدا ہے عمار نے کہنے لگے بلال حبشی فرمان لگے کہ یار عمار انہیں ربا کو ساڑھے کام نہیں ہوندے ایک رب کیڑا کام کرے گا تے تینوں کون کہندہ رب ایک ہوندہ ہے فرمایا میرا نبی کہندہ ایک ہوندہ ہے تے بلال فرما دے تیرا نبی کون ہے تے عمار فرما لگے او جڑا کدے کدے سونے جا دروازے چو گزر دا تے تینوں بڑا سونا لگ دے نا اوہی میرا نبی ہے بلال سوچی جے پہ گئے تے عمار ہلا کے فرما لگے بلال کی پیا سوچنا ہے تے بلال فرما لگے یار یہ سچی پوچھے نا تے عقل نہیں مانتی رب ایک ہوئے گا پر جی او سونا کہندے نا پھر ایک کوئی ہوئے گا یہ سونا کہندہ پھر رب ایک ہوئی ہوئے گا تائیوں جدو بلال نے کلمہ پڑھے آؤ کافرہ نے پوچھا بلال کلمہ کیوں پڑھے آئی آپ نے فرمایا کسی نے چن ٹوٹ دیا بے کہ کلمہ پڑھے آؤ کسی سورج مڑ دیا بے کہ کلمہ پڑھے آؤ کسی نے درختان ٹوٹ دیا بے کہ کلمہ پڑھے آؤ کسی نے پتھران کلمہ پڑھ دیا بے کہ کلمہ پڑھے آؤ فرما دے سال میں ایک کوئی بلال جن نے محمد مخبے کہ کلمہ پڑھے آؤ سبحان اللہ تو ایڈا سونا تیرا بناؤن والا کنا کو سونا ہوئے گا بلال نے کلمہ پڑھ لیا مکہ دی نگری چے رولے ہی پہ گئے عبداللہ بھی جدعان کلو امیہ تے ابو جہلا کے کہنے لگے امیہ کہنے لگا عبداللہ بھی جدعان خیال کر تیرے غلام محمد غلام پہ بن دینی کہنے لگا کیڑا غلام میرا جنہیں کلمہ پڑھے یاد رکھیے گا
اے عبداللہ بن جدعان مکہ دا چودھری ہے کہ مکہ المکرمہ دے اندر سب تو زیادہ غلام عبداللہ بن جدعان کو سن. انہوں خبر ہی نہیں کہ میرے غلام کتنے نے. وچ کوئی بلال بھی ہے پوچھتا میرے کیڑے غلام نے محمد دا کلمہ پڑھیا. ابو جہل کہنے لگا کہ تیرا غلام ہے جدا نام بلال ہے حبش دے رہن والا او تیرے اونٹ چار دے. عبداللہ بن جدعان بڑی بے نیازی نہ کہنے لگا جڑا بھی ہے انہوں لے جاؤ تے جا کے مار دیو. مگر ایک گل یاد رکھا جے کہ مارن تو پہلے اودے کول محمد دا کلمہ چھڑا لیا جے. بلال حبشی فرماندے نے میں اونٹ پہ چارا تے مینوں خبر ہی نہیں میرے نال کی بنن والی ہے. آپ فرماندے نے میں اونٹ پہ چارنا امیہ بن خلف والا تو پکڑ کے گھسیٹ کے مکے لے آیا. ساری رات امیہ ماردا رہیا کنڈیاں والی سوٹی نال مار دے. کنڈے بلال دیا ہڈیاں نوں لگ کے ٹوٹ جاندے نے. ساری رات امیہ ماردا رہیا. اگلے دن اودے غلام مار دے رہے. اگلی رات آئی امیہ پہ مار دے. کہنے لگا بلال بس محمد دا دامن چھڑنا یا نہیں چھڑنا. بلال بے کے فرمان لگے ظالمان جے نہ چھڑا کی کرے گا. کہنے لگا میں تیری جان کڑ دیواں گا. فرما دے نے ظالمان کڑ دے میری جان کڑ دے. جے محمد ایمان نہ رہا میں رب دی جان کی کرنی. میں جان کی کرنی ہے کڑ دے میری جان کڑ دے. اس طرح کر کے انہیں جدو ہاتھ اٹھایا نا مارن واسطے کنڈیاں والی سوٹی نال تے کوڑے نال مار دے. بلال نو مار دے نا تے بلال حبشی ہس دے نا اچھی بول کے احد پکار دا سی. کافر ہار جاندے او نہیں ہار دا سی. او مار کے نا تے اس طرح کر کے بلال دے بالا تو پکڑ کے انہیں جھوڑا مارے تے کہنے لگا اوے بلال. شرازی صاحب اینج کر کے بلال ہو دیا کہ چک پا کے فرما دینے کیا ہوئے تانو گل سمجھ نہیں آئی. اے جڑے علماء نے تاریخ عرب پڑھیے نا تو پوچھو یہ دور سی کہ جدو غلام اپنے مالک دی جتی نو دھوپ وچ چک کے چھاویں کردا تو انہوں مار پیندی ہے کہ اپنے مالک دی جتی نو ہاتھ کیوں لگائے. پر اج تے مقام حیرت ہے جی میں مالک پیا بلاندا ہے اونجی غلام پیا بلاندا ہے. نہیں سمجھے انہیں بال جو جوڑا مار کے اکھے اوے بلال اکھے چک پا کے فرما دینے کیا ہوئے واپس لے چلنا. علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ نے انیس الجلیس سے لکھے کہ جدو حضرت بلال حبشی آزاد ہوئے نا ایک دن میرے نبی دی بارگاہ کسی آکے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بلال مکے دی گلیاں چ بڑا اکڑ اکڑ کے چل دا جے. حضور نے فرمایا بلال نو بلاؤ. بلال حبشی آئے نا کہ آکے میرے نبی دے سامنے بیٹھ کے ہن میرے نبی دی تبلیغ تے سمجھاون دا انداز ہی اپنا سی. ادعو الی سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنہ. میرے نبی نے بلال نو سامنے بٹھا کے نا ہن میرے نبی سمجھا کے میرے فرمایا بلال میں تینوں قرآن سناواں. ایتھے سبحان اللہ نہیں دل کردا بولن نو گھر جا کے ایک باری ضرور بولیا جی بھائی. میں کیڑا رنگ پیش کرو سبحان اللہ بولو گے جے مست نہ ہو جے میں شروع ہویا اج پینڈا بڑا لمبا بھائی عشق رسول دا. میرے نبی نے فرمایا بلال میں تینوں قرآن سناواں تے بلال نے کی تھی جی حضور سناؤ نا. یار میں قرآن پڑھا کو کاری قرآن پڑھے حافظ قرآن پڑھے تے انج لگدا قرآن نازل ہو رہے تے جدو قرآن والا آپ پڑھے اس پینڈ بھی پہ گیا تقریر پھر دیتے ہو جانی ہے کہ جدو میرا نبی قرآن پڑھ دیتے کی ہوندا ہے. مکے دا ایک بڑا مشہور شاعر سی حضرت تے انہیں جا کے نا تے او پہاڑ دی غار چ ڈیرے لا لے. او دے شاگرد شاعر بنن واسطے روزانہ اپنا اپنا سبق لکھ کے تے غار دے اندر سٹ دیندے نے. او کی کردے کہ انہاں دی تصحیح کر کے شعراں نو درست کر کے تے او کاغذ غار تو باہر سٹ دے. اگلے دن آ کے شاگرد لے جاندے نے. جس دن میرے نبی تے قرآن دی آیت نازل ہوئی نا تے حضور نے پڑھیا انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر. او دے ایک شاگرد نے تینوں آیات لکھ لیاں لکھ کے نا تے انہیں غار دے اندر سٹ کے تے نیچے لکھیا استاد جی میں شعر لکھنا ہے 3 مصرے میں لکھ لینے چوتھا نہیں آ رہا.
اگلے دن جا کے انہیں جدو کاغذ اٹھایا تو اوپر لکھیا سی اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ مَا هَذَا قَوْلُ الْبَشَرِ انہیں لکھیا ہے بندے دا کلام ہے ہی نہیں. اونچا بولو ما هذا قول البشر، اے بندے دا کلام ہے ہی نہیں. جدو میرا نبی قرآن پڑھے حضور نے فرمایا بلال قرآن سناوا جی. ہن میرے نبی نے آیت پڑھی، میں بھی پڑھا جا کو سبحان اللہ. جدی ماں نے الڑ بلڑ باوے دی لوری تے پالے چپ روے تے جدی ماں درود دیاں لوریاں تے پالے سن نہیں ماں دا پتر بولے سبحان اللہ. اولاد والی نے پڑھیا فرمایا میرا رب فرماتا ہے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. ادھا ترجمہ میاں صاحب نے جو فرمایا عشق جنان دی اے بھائی ہڈی رچیا اوٹر دے اپنی ٹورے غیران دی گل او نہیں سن دے کنے اونا دے ڈورے. اے غیران دی گل او نہیں سن دے کنے اونا دے ڈورے. میرے نبی نے فرمایا بلال اللہ فرماتا زمین دے اکڑ کے نہیں چلنا. اللہ فرماتا وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحًا. بلال نے عرض کی دی کملی والے ساریاں گلاں ٹھیک نے پر مینوں کیوں فرما رہے ہو؟ میرے نبی نے فرمایا بلال میں سنیا تو بکے دیاں گلیاں چاکڑ کے چلنا ہے. بلال دیاں چیخاں نکل گئیاں. عرض کی دی کملی والے میں تے غلاماں دی اولاد کملی والے نہ گلیاں چ میریاں بولیاں لگ دیاں رہیاں نے. عرض کی دی سونیا میں کی اکڑنا ہے؟ میرے نبی فرمایا لوگ کہندے نے بلال اکڑدا ہے. حضرت بلال نبی دے قدماں تے ہاتھ رکھے. عرض کی دی سونیا جے سچی پوچھنا ہے مینوں اکڑاں تو دتیاں نے. عرض کی دی سونیا میں تے نہ گلیاں چ ماراں کھاندا رہیا جدوں دا تیرا پیار کما کے امیر ہویا اج گلی چ گزر جاواں مکے دا کوئی کافر چودھری اکڑ کے گزر جائے ادھروں تیرے عشق دی آواز آندی ہے بلال اکڑ بلال اکڑ بلال اکڑ. اے جھوٹا ہو کے اکڑ سکدا ہے تو سچا ہو کے بھی اکڑ سکنا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ. ماشاءاللہ ماشاءاللہ سبحان اللہ. واہ غریباں دا پکھ کرن والے جنہاں نوں کوئی پوچھدا ہی نہیں میرا نبی انہاں نوں بھی آکڑاں دے رہا ہے. حوصلے ماڑیاں دے ودھاوے پیا تے عاجزی تگڑیاں نوں سکھاوے پیا. میرے نبی دے کیا کہنے بلال نے عرض کیتی سچی پوچھے تے سانوں تے آکڑاں تو دتیاں واہیا اساں غلاماں نوں تے آکڑاں دین والی ذات ہی تیری ہے. کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم تے بلال نوں جدوں اس طرح بالوں تو پکڑ کے جو جوڑا ماریا نا تے امیہ کہنے لگا بلال انج ویکھ کے فرماتے نے کیا ہے قرآن دی زبان چاکھاں تے فبہت الذی کفر کافر دے ہوش ہی اڑ گئے. کہنے لگا بلال کچھ نہیں فرمایا بولنا بولنا بولنا. کہنے لگا میں بس ایک گل پوچھنی سی کہ میں تینوں مار مار کے تھک گیا تو کدے ہائے نہیں کی تھی تو کدے رویا نہیں کرلایا نہیں تو کدے وائے نہیں کی تھی کدے یہ بھی نہیں آکھے کہ مینوں چھوڑ دے تے تینوں درد نہیں ہوندا. بلال فرمان لگے قریب آ میں تینوں سمجھاؤں. وہ قریب ہویا تے فرما کن چ میری گل سن. بلال حبشی دے اس طرح لبا دے نال امیہ نے کن لگائے نا تے حضرت بلال حبشی دے ظالم دے کناں چ فرمان لگے ہے تو بے ایمان ہے
پر مینوں ایمان نہ دسی کدے عشق کیتا ہی کدے عشق کیتا ہی امیہ کہنے لگا او کی ہوندا ہے فرمایا جاؤ اس ظالمائیں تے پتہ ہی انہوں ہوندا جنہیں کیتا ہوئے کہنے لگا عشق کی ہوندا ہے اور جڑا جواب بلال نے دیتا نا حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ نے انہوں اپنی قلم دی نوک جو بند فرما لیا آپ فرمان لگے عشق کردہ سزا اپنی مرضی دے کم نہ راب خدا نہ کراب خدا عشق کردہ سزا اپنی مرضی دے کم نہ راب خدا نہ کراب خدا کہ جتھے جاوے کہ جتھے جاوے جھکا دے عاشق دا سر نہ کعبہ نہ کربلا وے خدا کہ جتھے جاوے جھکا دے عاشق دا سر نہ کعبہ نہ کربلا وے خدا لگا میں تینوں درد پوچھنا تو عشق پیا سنانا ہے فرمایا چلیا تو کدے کیتا نہیں نا تینوں کی پتا ہوئے پاوے درد کہہ لو پاوے عشق کہہ لو گل تے ایک ہوئی ہے یہ درداں دے قصے تے مرداں دے حصے نوجوانوں بلال حبشی نو کہنے لگا بلال تینوں درد کیوں نہیں ہوندا آپ نے فرمایا کدے یاد کر جدو تمہیں مارن واسطے کوڑا چکنا ہے تے میں اکھ بند کر لینا امیہ کہہ لگے تے میں ہر وار ویکھنا میں جدو بھی تینوں کچھ مارا تو اکھ بند کر لینا ہے یہ دیکھی وجہ ہے بلال حبشی فرمان لگے ظالم عشق دے بیڑے دا قانون ہے عاشقی اکھ بند کرے سامنے مشوق آ جاندہ ہے عاشقی اکھ بند کرے سامنے مشوق آ جاندہ ہے محبی اکھ بند کرے سامنے محبوب آ جاندہ ہے طالب اکھ بند کرے سامنے مطلوب آ جاندہ ہے بلال اکھ بند کرے سامنے رسول آ جاندہ ہے آپ نے فرمایا کھوڑیاں دی گل کرنے عشق دے بیڑے دا اصول یار اکھ دے سامنے ہوئے کوڑے ایک پاسے رہ گئے جان نکل جاندی ہے پتہ چل دائی جدو تمہیں مارن واسطے کوڑا چکنا ہے تے میں اکھ بند کر لینا امیہ کہہ لگے تے میں ہر وار ویکھنا میں جدو بھی تینوں کچھ مارا تو اکھ بند کر لینا ہے یہ دیکھی وجہ ہے بلال حبشی فرمان لگے ظالم عشق دے بیڑے دا قانون ہے عاشقی اکھ بند کرے سامنے مشوق آ جاندہ ہے عاشقی اکھ بند کرے سامنے مشوق آ جاندہ ہے محبی اکھ بند کرے سامنے محبوب آ جاندہ ہے طالب اکھ بند کرے سامنے مطلوب آ جاندہ ہے بلال اکھ بند کرے سامنے رسول آ جاندہ ہے آپ نے فرمایا کھوڑیاں دی گل کرنے عشق دے بیڑے دا اصول یار اکھ دے سامنے ہوئے کوڑے ایک پاسے رہ گئے جان نکل جاندی ہے پتہ چل دائی فرمایا تے جان نکل جاندی یار سامنے ہوئے اور یوسف سامنے ہوئے انگلیاں کٹیاں جان تے پتہ لگدا تے جدے سامنے یوسف دا آقا کھڑا ہوئے تیرے کوڑیاں دی کی خبر ہوئے ایویں نہیں بابا بلے شاہ فرمایا عشق آپ بھی اولاد کم بھی اولے عشق آپ بھی اولاد کم بھی اولے کچھ چھڑدا نہیں ہودا جد پہ جاؤ پھلے ادھر بلال پہ مارا کھاندے
388 والو میں بچپن چ جدو حضرت بلال حبشی دا قصہ پڑھیا نا تے میں ایک گل سوچدا سا کہ مار تے ابو جہل نو پینی چاہیے سی شرازی صاحب مار تے ابو لہب نو پینی چاہیے سی عتبہ عتیبہ شیبہ نو فرعون نو نمرود نو شداد نو حامان نو اور جنہاں نے تختہ تے بیٹھ کے آکھیا کہ انا ربکم الاعلی جنہاں رب نہ مقابلے کیتے تے آکھیا میں بڑا رب ہاں انہاں نے تے اللہ نے تخت تاج عطا کیتے جنہاں نے مارا پینیاں چاہی دیاں سن انہاں نے تے اللہ نے پوری کائنات دیاں بادشاہیاں دیتیاں تے آج جڑے عشق دے نازک جے بندے سن کسی نو اگ وچ چھالا مارنیاں پے گئیاں کدے پتر دے حلق تے چھری پھیرنی پے گئی کدے یوسف ورگے پتر دیاں جدائیاں سہنیاں پے گئیاں کدے آرے دے نیچے لیا کے دو ٹکڑے کرا دیتے کدے قید خانیاں چ قیدی بنا دیتا گیا کدے بازاراں چ وقا دیتا عرض کی یا اللہ یہ جڑے عشق دے بندے سن انہاں نوں تے مار تے او جڑے رب دے دعوے کر بیٹھے جنہاں نے انا ربکم الاعلی آکھیا انہاں نوں تخت تاج عطا کیتے گل میری سمجھ وچ نہ آئی پر مینوں کسے صوفی نے سمجھایا انہاں آکھیا کہ آسی صاحب آ جڑا ساڈے تو اگلا زمانہ سی نا جدوں مائیاں وڈیریاں بازار وچ مٹی دے برتن خریدن جاندیاں سن تے بزرگاں نوں پوچھو کہ مائیاں جدوں برتن خریدیاں سن کوئی پیالہ کوئی طباق کوئی ہانڈی مائی نے کوئی برتن خریدنا نا تے انہوں اپنی تلی تے اس طرح برتن نوں رکھ کے نا تے مائی اس طرح آواز تو چیک کرنا جے پانڈے دی چھنک دی تے کھنک دی آواز آنی تے انہوں خرید لینا کہ پکا ہے تے جے کچھی آواز آنی نا تے مائی نے برتن واپس کر کے دکاندار نو کہنا اے پلا ہے اے کچھا ہے انہوں پٹھی چ پکا کے لے آؤ تے صوفی صاحب میں نو کہنے لگے آسی صاحب کچھا تے پانڈا بازار چ وکے تے مائی نہیں خرید دی انسان بھی جدو عشق دی منڈی چ وکا نہ ہوندا پھر یار بھی ٹھوک کے وجا کے ویکھدا کدھر کچھا ہی تے نہیں آ گیا پھر مائی بھی ٹھوک کے وجا کے ویکھدے کدھر عشق دی منڈی چ کچھا ہی تے نہیں آ گیا میرا دل کردا میں تانوں پھر حضرت میاں محمد بخش دے دربار تے لے چلا میں کدے دائیں بائیں دے شعر نہیں پڑھے میں ہمیشہ صوفیانہ کلام پڑھنا اور او دے وچ میرا مقصد صرف یہ ہوندا ہے تے ایک تے صوفیاء دا کلام پڑھیے تے برکت ہو جاندی ہے تے دوسرا گل ذرا سوکھی سمجھ آ جاندی ہے آرے باللہ لوگاں نے ہر چیز تے لکھے بس کوئی تلاش کرنے والا ہوئے تے اللہ والے ہر چیز اپنی کتابہ دے اندر لکھی ہے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے لکھوں پیر بیری نو لگی دے کچھ کچے چڑھ جاندے پر جیڑے نال پکن محمد اوئی اوئی روڑے کھاندے جیڑے نال پکن محمد اوئی اوئی روڑے کھاندے دی گلی چ گزر رہے تے چھوٹے چھوٹے بچے نا بیری دے درخت نو پتھر پہ مار دے ایک پتھر حضرت خواجہ سلیمان توسوی دی پیشانی تے لگیا تے خون دا فوارہ نکلیا سارے بچے دوڑ گئے حضرت خواجہ سلیمان توسوی نے اس بچے نو پکڑ لیا جن نے پتھر ماریا سی فرمایا منو کیوں ماریا بچہ رو کے کہنے لگا بابا جی میں تہانوں نہیں ماریا فرمایا کنوں ماریا کہنے لگا بابا جی میں وہ بیری نو پیا ماردا سا تے ولی لاج پال ہوندے نا فرمایا چل منوں نہیں ماریا تے اونوں بیچاری نو کیوں مارنا ہے تے بچہ چھوٹا جا تے کہنے لگا بابا جی میں بیری نو روڑا مارنا تے او بیر سٹ دی خواجہ سلیمان توسوی چیخ مار کے بے ہوش ہو گئے ہوش آیا تے بچے دے پیچھے جا کے دوڑ کے نو پکڑ کے سینے نہ لگا لیا تے ایک کوئی نگاہ کر کے تے بچے نو بلائے دیا ساری منزلہ طے کرا کے فرمان لگے او تینو چھوٹے جے نو پتہ ہے کہ بیری نو پتھر ماریے تے بیری بیر دین دیئے تے ولی نو روڑا ماریے ولی کچھ نہیں دینا جڑے نال پکن محمد اوہی روڑے کھاندے کچیاں نو کوئی مار دا ہی نہیں
مارا پکے انہوں پہ دیا نے بلال نو مارا پہ دیا نے جیڑے نال پکن محمد اوہی روڑے کھا دے ادھر مار کھا کھا کے بلال پک گئے نا ادھر ایک دن میرے نبی نے بیٹھے صحابہ فرمایا کوئی ہوئے جڑا میرا بلال خریدے عشق دی دنیا دا امام حضرت ابو بکر صدیق فرماتے نے میں نے خیال آیا ابو بکر انہیں غلام اپنی مرضی دے خریدے نہیں ایک یار دی مرضی دا بھی خرید لے فرماتے نے میں چپ کے نہ لٹ کے ٹوریا تے حضور فرماتے نے پہنچ جڑا بلال نو خریدن جاوے نا او میرا حصہ لے جاوے تے صدیق اکبر موڑ کے کہنے لگے ماہیہ کی حصہ لے کے جاواں سونے ماں بھی تیرا ہی میرا مال بھی آپ نکلے نا بازار تے بچتے او مکہ دے چوک چ حضرت بلال نو امیہ پہ مارے کہ ایمان دا پتھر بلال دے سینے تے رکھے جڑا گزر دے او دے ہاتھ چ جو آندا بلال نو مار کے گزر جاندا تے بلال دا خون پہ نکلدا تے بلال بھی ہوش نہیں لوگ کوٹھیاں تے چڑھ کے بلال دا تماشا پہ دیکھ دے حضرت صدیق اکبر کوئی قریب تو گزرے نا تے آپ فرمان لگے امیہ ظالمہ کیوں مارنا اس غریب نے تیرا کی بگاڑے امیہ بڑے غصے نہ کہنے لگا ابو بکر نہ غلامہ نے تو ہی بگاڑے ایڈا غصہ لگ دی تے خرید لے ہس کے فرمان لگے بولی بول میں گھروں ہی ایسے کم آیا تھا گرما گرمی ہوگی بازار وچ لوگ جمع ہو گئے ہن امیہ دا خیال ہے کہ میں بلال نو بیچنا نہیں ہے چوک وچ مار دیواں کوئی غلام ڈر دیا محمد دا کلمہ نہ پڑے گا امیہ نو خیال آیا ہووے نا تے میں بولی ایڈی اچھی بولا کہ ابو بکر خریدے ہی نا سوچ کے تے امیہ کہنے لگا ابو بکر جب بلال خرید نہیں تے 1000 دینار لگ دے درہم لگ دے واہ صدیق تیرے عشق تو صدقے جاواں 1000 درہم دی تھیلی کڑ کے امیہ دی تلی تے رکھ دے لوگ حیران رہ گئے کہ آج بلال ایڈا مہنگا کیویں ہو گئے انہوں تو کوڑیاں دے پا بیچے تے خریدا کوئی نہیں 1000 منگیا تے 1000 ہی مل گئے کافر سی نہ مکر گیا کہنے لگا میں 2000 کہنے سن میں نے غلطی لگ گئی صدیق نے دوسرے 1000 دی تھلی بھی دی تلی تے رکھ دی تھی کہنے لگا جے سودا پکا نہیں ہویا میں سنیا کہ تیرے کو لے کو غلام ہے جدا نام ہے نستاس وہ مصر دا بڑا سونا غلام ہے بڑا کاریگر ہے اپنے مالک نو بڑے پیسے کما کے دے دائے امیہ کہنے لگا ابو بکر وہ نستاس بھی منو دے دے صدیق فرمایا وہ بھی تیرا کہنے لگا وہ دی بیوی فرمایا بھی تیری غلامہ کہنے لگا وہ دے بچے فرمایا وہ بھی تیرے غلام بازار دے لوگ کہنے لگے امیہ حیا کر سودا کر کے کیوں پہ مکرنا ہے تے بلال ابو بکر نو امیہ تو گل نہ بنی تے کہنے لگا جا ابو بکر بلال نو لے جا صدیق اکبر نے اس طرح کر کے تھکا دے کے نا تے بلال دے سینے تو پتھر ہٹایا اٹھاون لگے تے بلال تو اٹھیا نہ جاوے دامن ہلا کے فرماتے نے اٹھ بلال تیرے خریدار آئے نہیں اٹھ بلال خریدار آئے نہیں بلال نو اٹھا کے نا تے حضرت صدیق اکبر نے بلال دا بازو اپنے کندھیاں تے رکھیا تے آپ ٹرے نا تے بلال فرماتے نے مینوں خیال پہ آوے کل کسے دا غلام سا اج کسے دا غلام لا کرنی تے غلامی ہوئی ہے صدیق نو پوچھدے نے جی کنے دا خریدے اج تے صدیق جدوں بولی دسی نا فرمایا او بلال یار دے عشق دی منڈی چ ویکھیا اج بڑا مہنگا ویکھیا تے بلال نے جدو اپنی بولی سنی تے میاں صاحب دی زبان چ رو کے فرماتے نے اوگن ہار کو چجی کو جی میں نکمی نت نکاری پر سائیاں مل خریدی سیو دے کے قیمت پاری اج سائیاں خریدے ہیں نا سائیاں مل خریدی سیو دے کے قیمت بھاری نوجوانوں جدو ماہی بیچن تے آون نا توجہ کوئی نہیں تواڈی سبحان اللہ کوئی نہیں بول رہے تسی اچھا بولو ہاتھ کھڑے کرو سارے جڑے جڑے تھک گئے ہو سبحان اللہ چلو ہون ہاتھ چکے بولو میں کچھ نہیں کہہ رہا جڑا میں بار بار کہنا نا ہاتھ کھڑے کر لو تے میری کوئی غرض نہیں میں قرآن مجید وچ پڑھے اللہ کریم نے فرمایا سورہ یاسین وچ کہ الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماتا قیامت نو زبانہ بند ہو جان گی ہاتھ بولن گے اللہ جدو میرے تیرے ہاتھ نو قیامت نو پوچھے نا کہ یہ بندہ ساری زندگی تیرے نال کی کردہ رہا تے ہاتھ آکھے یا اللہ معاف کر دے جو بھی کردہ سی پر جدو محمد دا نام دا سی میں اچھا ہو کے سبحان اللہ کہنا سا اس ہاتھ نو بخشے دا وسیلہ بناؤ تے اچھا جا بولو سبحان اللہ صدیق اکبر بلال نو لے کے جا رہے تھے امیہ آواز دے کے کہنے لگا ابو بکر ذرا ٹھہر میری گل سن
آپ نے مڑ کے فرما بول کہنے لگا میں تو سنیا سی تو عرب دا بڑا سیانہ تاجر ہے پر اج تے بڑے گھاٹے دا سودا کیتا ہی آپ نے فرمایا کیویں امیہ کہنے لگا کالا جیا بلال انہوں میں کونڈیاں دے پا ویچا تے کوئی نہ خریدے تے تو ہزاراں دا خرید کے لے چلے ہیں سن صدیق دا جواب آپ مڑ کے فرمان لگے ظالمہ میں واقعی بڑا سیانہ ہوں آپ نے فرمایا عشق وچ یار دی پسند ویکھی جاندی ہے اے بلال میرے یار نو پسند آ گئے ہیں آپ نے فرمایا گھاٹے دا میں نہیں تو سودا کر بیٹھا ہے امیہ کہنے لگا میں دے ہزاراں کمائے نے فرمایا ظالمہ ایڈا مہنگا بلال ہزاراں دا بیچ دیتا ہی آپ نے فرمایا رب کعبہ دی قسم ہے اج کدے روم تے فارس دی بادشاہی منگ دو تے بلال دے قدمات بار دینی سی آپ نے فرمایا بڑا سستا بیچ دیتا ہی امیہ کہنے لگا میں ہزاراں کمائے نے فرمایا ظالمہ اے میرے یار نو پسند آ گئے ہیں انہوں خریدن واسطے اج کدے مینوں وکنا پیندا صدیق وک جانا سی بلال خرید لے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ صدیق نو وکنا پیندا میں آپ وک جانا پر بلال خرید کے لے جانا سی صدیق اکبر بلال نو لے کے جدو میرے نبی دے دروازے تے آئے نا نوجوانوں اس طرح کر کے دروازہ کھلیا تے بلال دا خون پہ نکل دے میرے نبی دی بلال دے چہرے تے نگاہ پئی نا تے مدینہ دا تاجدار اٹھ کے کھڑا ہو گیا سرکار جلدی جلدی جا کے تے بلال دا ایک بازو صدیق دے کندھے تے ایک میرے نبی دے کندھے آتے اسرا دے کے لے آ کے میرے نبی نے بلال نو سامنے بٹھایا اج عشق حسن دی منزل تے پہنچیا نا اج عشق اپنی منزل تے پہنچیا تے بلال دی نگاہاں نیویاں تے بلال دے اتھرو گودی چ پہ ڈگ دے میرے نبی نے بلال دی اسرا کر کے تھوڑی دیر نیچے ہاتھ رکھ کے چہرہ اٹھایا قولین والی نے فرمایا بلال میرے بلوے عرض کی تھی کملی والی آؤ اسی غلامہ نے کدے مال کدے چہرے نہیں ویکھے نگاہاں چکیے مارا پیندیاں نے میرے نبی پھڑ کے سینے نال لایا فرمایا بلال ہن نگاہاں اٹھا کے جیا کر دنیا دار دا غلام نہیں بنیا رب دے یار دا غلام بنیا ہے فرمایا بڑیاں مارا کھا کے آیا ہے آجا بلال میں تینوں انعام دیواں کسی عرض کی تھی کملی والیا بلال دا کی انعام ہے فرمایا دنیا والیوں ساریاں امتاں تو پہلے میری امت جنت جائے گی سارے نبیاں تو پہلے میں جنت جاواں گا بلال دا انعام ہے اے محمد تو پہلے جنت جائے گا عرض کی تھی کملی والیا جنت دا تالا تے تساں کھلنا ہے بلال کیویں پہلے جنت جائے گا فرمایا صحابہ جڑی سواری تے بیٹھ کے قیامت نو میں جنت جاواں گا او دیاں باگاں پھڑ کے اگے اگے بلال ٹردا ہوئے او دیاں باگاں پھڑ کے اگے اگے میرا بلال ٹردا ہوئے گا بس اج حسن عشق دی منزل تے پہنچا اج حسن تے عشق دا جدو میل ہویا میرے نبی نے پہلے دن اذان دی ڈیوٹی لگائی نا انہیں کنہ چاہ انگلیاں لے کے جدو اذان پڑھی نا تے فرشتیاں دے کنہ چاہ آواز گئی تے وجہ دی آ گیا اللہ فرما فرشتے یاد کرو دن جس دن میں آکھیا سی کہ ایک دن آواز دے دی ہوئے گی نغمہ میرا ہوئے گا جگ بھی سنے گا رب بھی سنیا کرے گا انہیں پھر جدو اذان پڑھنی نا حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ کشف المحجوب فرما دینے کہ جدو میرے نبی مدینہ طیبہ کسی سفر تو تھک کے آنا نا تے حضور نے فرمانا ارحنا یا بلال بالصلاة بلال اذان پڑھو محمد دی تھکاوٹ اتر جاؤ گے وہ ایڈی مٹھی اذان پڑھتا ہے میرے نبی دی تھکاوٹ ہی اتار دیتا ہے کملی والے مکہ فتح کرنے واسطے مکے جا رہے تھے مکے دے باہر کافران دے بچے بکریاں پہ چار دے اونٹ چار دے مسلمانہ والوے کے نا تے کافران دے بچے کنہ چنگلیاں لے کے تے نقل کر رہے تھے اذان پڑھنی شروع کر دیتی میرے نبی سواری تو اتر کے تے کافران دے کے چھوٹے جے بچے نو پڑھ کے سینے نہ لا لیا تے حضور فرما بیٹا میں نو اذان سنا صحابہ بڑی حیرت نرز کی تھی کملی والے انہیں بچے اذان پہ پڑھ دینے انہیں کوئی وادو اذان پڑھی ہے
حضور نے فرمایا صحابہ غور نہیں جے کیتا بچے دی آواز میرے بلال نال بڑی ملدی ہے ایڈا پیار میں نبی نو بلال دے آواز دے نال اوہی بچہ جڑا بڑا ہو کہ میرے نبی دے صحابی بنے جنہ دا نام حضرت ابو مخزورہ رضی اللہ تعالیٰ نو اوہی بچہ ہے جنہیں اپنی زندگی دے اندر اپنے وال نہیں کٹائے آپ جدو کھڑے ہوندے سن تے پیر تک آپ دے زمین تک بال ہوندے سن تے کسے پوچھے ڈے لمبے وال کیوں رکھے نہیں فرمانا بچپن چ پیا کھیڑ دا سا حضور نے سر تے پیار دے کے گزر گئے میں ساری زندگی وال ہی نہیں کٹائے جنہاں نو محمد دے ہاتھ لگ گئے اے اوہی صحابی ابو مخزورہ نے اے بھی مؤذن رسول نے اے بھی اذان پڑھ دے سن انہاں دو نبی کریم نے فرمایا تو مکہ کعبے چ اذان پڑھیا کرتے بلال نو فرمایا تو مدینے مسجد نبی چ اذان پڑھیا کر سونیا کیوں فرمایا میرا جی کردا مینوں مکے ہوئی بلال دی آواز آوے مینوں مدینے ہوئی بلال دی آواز آوے مکہ فتح کر کے جدو حضور نے فرمایا نا بلال او کعبے دی چھت تے چڑھ کے تے ظہر دی اذان پڑھ توجہ ہے سارے دی اذان پڑھ بلال دی تے نکل چیخاں گئیاں عرض کی تھی مکہ دے چودری کھڑنی مدینے دے ماہیہ میں انہاں چودریاں دے کل وکدا رہا تے آج انہاں چودریاں تو اچھا کیویں ہو جاواں حضرت میاں شیر محمد شرط پوری رحمت اللہ علیہ تو کسے پوچھا سی بابا جی چودری کنوں کہندے نے آپ فرمایا چودری دو ہوندے نے حضور کیڑے فرمایا جدے کل مال ہوئے مربے ہون ڈنگر ہون جدے کل وال دولت ہوئے وہ چودری ہوندا ہے تے حضور دوسرا چودری کیڑا ہوندا ہے آپ نے فرمایا مال تے مربیاں والا چودری مر جائے وہ دی چودر مک جاندی ہے محمد دا کمی بن کے مر جا قبر چ بھی چودر جوندی رہے گی بلال نے عرض کی تھی کملی والا نا چودریاں تو اچھا کیویں ہو جاواں فرمایا بلال چڑھ جا جے کعبے دی چھت تے انہاں دنیا دے چودریوں نے میں ایو تے دسنا چاہنا او دنیا دے چودریوں تو ہاڈے نال محمد دے غلام دا مقام بہت آ جائے بلال کعبے دی چھت چڑھ لگے چھت اچھا تے قد نہیں ہوا اے انج مڑ کے بلال نے نبی ول ویکھیا تے حضور نے فرمایا کو صحابی میرے بلال دے پیراں تھلے کندھے رکھ کے نہ چڑھا دیو بلال عرض کیتی کملی والیا تیرے عربی تے سونے جے غلام تے میں حبشی غلام مدینے دے ماہیہ میں حبشی ہو کے نہ عربیاں دے موڑیاں تے پیر رکھا فرمایا بلال کسے دے موڑیاں تے پیر رکھ کے چڑھ جا اون والی امت غریباں تے ماڑے نو خبر ہو جائے جڑے نیویں ہوندے نے محمد آسرا دے کے اونچا کر دیتا جے بلال حبشی آئے نا کعبے دی چھت تے کنا چنگلیاں تے اذان پڑی او دی آواز جدو پہاڑاں دا ٹکرا کے مڑ واپس آئے نا تے لوگاں نو وجد ہی آ جاوے او دی ایسی مسحور کن آواز ہے او بلال اذان پڑھ رہا صحابہ فرماتے ہیں خیال آیا بلال اذان تے کعبے وال منہ کر کے پڑھی دیئے کعبے دی اذان پڑھے چہرہ کدھر کی تائی صحابہ فرماتے ہیں اسی وے کے حیران رہ گئے بلال دا عشق وے کے حیران رہ گئے بلال اذان پڑھی جا رہے ہیں پڑھی جا رہے ہیں پڑھی جا رہے ہیں جدھر جدھر کملی والا ٹری جا رہے ہیں بلال ادھر ادھر مڑی جا رہے ہیں مڑی جا رہے ہیں انہیں یار نے کعبہ بنا لیا کعبے دی چھت چڑھ کے تے انہیں یار وال چہرہ کیتا تے دنیا والے نو دسیا در مرشد دار اے بھائی خانہ کعبہ تے حج ضروری کریے تقوی رکھ محبوبہ بالا تے چل دوارا ملیے تے جے بابا بلے شاہ دی زبان چے آقا فرماتے نے پہلی پوڑی عشق تیرے دی پل سراتے تیرا لوکی حج مکے نو جان دے تے میں مکھ ویکھاں تیرا لوکی حج مکے نو جان دے میں مکھ ویکھاں تیرا بلال نے یار دے ول ویکھ کے اذاناں پڑھیاں گرامی قدر بڑی طویل داستان ہے جو میں حضرت بلال دا تعارف ہی پیش کرا نا کون بلال ایک دن حضرت ایک صحابی نے حضرت ابو ذر انہاں دے لباں چوں بلال واسطے نکل گیا اوے کالیا
بلال تے رو پے پر میرے نبی تڑپ گئے. حضور نے ابو ذر ول ویکھ کے فرمایا تیرے بچوں اجے او جہالت دی دور دیاں چودرا نہیں گئیاں تو میرے بلال نو کالا آکھے. جدو حضور نے انج ڈانٹیا نا تے صحابی رسول نے اپنا اس طرح کر کے چہرہ زمین تے رکھیا تے زمین تے چہرہ رکھ کے نا تے کہنے لگے آ بلال میرے چہرے دے اتے قدم رکھ میری آنکھ ٹوٹ جاوے. آ بلال میرے چہرے تے پیر رکھ میری آنکھ ٹوٹ جاوے. حوصلے ماڑیاں دے ودھاوے پیا تے عاجزی تگڑیاں سکھاوے پیا. گرامی قدر حضرات جدو کملی والے دنیا تو پردہ فرمایا نا تے صحابہ دے تے دل دی دنیا ہی اجڑ گئی. دنیا ہی اجڑ گئی. حضور علیہ السلام دے وصال پاک تو بعد حضرت بلال دی حالت ہے کہ مدینہ دی گلیاں چ روندے پھردے نے تے نکے نکے بچیاں نو سینے لگا کے فرماتے نے کدھر میرا ماہی ویکھیا جے. حضور دا نام سن کے بچے روندے تے بلال فرماتے نے جے کسے نو حضور نظری آئے تے مینوں بھی وکھایا جے مینوں وکھایا جے. او بھی دن آئے اے حضور دی اونٹنی غدا باج تے حضور سفر فرما دے. او دن میرے نبی دی قبر انور کول بیٹھ کے روندی رہی. سرکار نظری نہ آئے تو انہیں مدینہ دے کنویں چ چھلانگ مار کے جان قربان کر دیتی. حضور دا گدا یافور جدے تے حضور سواری فرما دے 3 دن مدینہ دی گلیاں چ روندا پھردا ہے. سرکار نظری نہ آئے تو انہیں مدینہ دی دیواراں نو ٹکرا مار مار کے جان قربان کر دیتی. حضرت صدیق اکبر دی حالت ہو گئی. سارا دن مدینہ دے باہر کھڑے رہندے نے. شام ویلے گھر آندے نے تے گھر والے پوچھدے نے دن کتھے گزاریا تے رو کے فرماندے نے مدینہ دے باہر جا کے راواں ول ویکھدا رہیا اور کسے راہ چ میرا ماہی واپس آ جاوے. صحابہ کے بار دیاں حالتاں ہو گئیاں. بلال نو مدینہ دیاں گلیاں سنجیاں لگ دیاں نے. ایک دن بلال نے مدینہ چھڑیا. امام ابن اساکر نے لکھیا کہ مدینہ چھڑ کے بلال ملک شام ول ٹر پے. ملک شام ول ٹر پے. سارے مدینہ چ شور مچ گیا. بلال مدینہ چھڑ کے جا رہے. لوگوں نے راہ روکیا تے بلال نے فرمایا میرا راہ کوئی نہ روکے میرا ماہی بغیر دل نہیں لگتا. حضرت صدیق اکبر نے رستہ روکیا. ہاتھ جوڑ کے کہنے لگے ابو بکر جی یہ اپنے لیے خریدیا جے تے میں نہیں چاہتا تے جے یار لیے خریدیا سجے تے میرا راہ نہ روکے آجے. حضرت صدیق اکبر نے بھی راہ چھوڑیا. بلال حبشی روندے مدینہ طیبہ چھوڑ کے جا رہے. سارے مدینے والے بلال دی کنڈ ویکھ رہے. جدو بلال مدینہ تو باہر جا کے مڑ مدینے والے ویکھیا نا تے مدینہ دیاں کھجوراں دے درخت نظری آئے. خواجہ غلام فرید کوٹ مٹھا دے تاجدار نے رنگ پیش فرمایا. آبی رجاز فرما دے نے اچیاں لمیاں لال کھجوراں تے پت جنا دے شاوے جس دم نال پرید ساڑی ساکھوں او دم نظر نیا وے گلیاں ساکھوں سنجد سیون ساکھوں ویڑا کھامن آوے غلام فریدہ اتھے کی بسنا جتھے یار نظر نہ آوے. حضرت بلال روندیا مدینہ طیبہ چھوڑے آئے آکے ملک شام ڈیرے لالے. دن بھی روندے نے رات بھی روندے نے. روندیاں روندیاں 6 مہینے گزر گئے. ادھی رات ویلے روندیاں بلال دی اکھ لگ گئی. کملی والے کا رات خواب دے اندر آ گئے. بلال نے جب مارے آؤ عرض کر دینے کملی والے آؤ اپنے بلال چھڑ کے کتھے ٹر گئے ہو. میرے آقا نے فرمایا بلال میرے نال ناراض ہیں. عرض کی تھی کملی والے تیرے غلاموں کا بھی غلام. فرمایا بلال میرا مدینہ کیوں چھڑ آئی. عرض کی تھی کملی والے آؤ تسی نظری نہیں ہوں دے گلیاں سجیاں لگ دیاں نے. میرے آقا نے فرمایا بلال اٹھ مدینے آ جاؤ میرا تینوں ویکھنوں جی پیا کردائی. ادھی رات ویلے بلال دی اکھ کھل گئی. اس سپنے اندر میرا ماہی ملے تے میں گل وچ پا لیاں
ڈر دی ماری اکھ نہ کھولا کتے پھر بھی چھڑنا ادھی رات ویلے بلال روندے مدینے والے آ رہے عرض کر دینے کملی والے آ تیرا بلال پہ آئی آکے مدینہ دیاں دیواروں جبے مار دینے آکے گلیاں چم دینے روندے روندے مسجد نبی دے اندر آئے کدے سن کری چی جاندے نے کدے سن کری چی جاندے نے عرض کر دینے کملی والے آؤ بڑی دوروں بلائے تیرا بلال آئی سونے دید کرا دے مدینے دیا گلیاں چے رولے پہ گئے آج کملی والے دا بلال مدینے آیا لوگ آکے مسجد نبی چلوں دینے کوئی دیوار نہ لکے رو رہا کوئی نبی دے ممبر بلوے کے روئی جا رہا اے لگیاں والے چپ نہیں کریں دے اتیے لکھے دلا سے ٹر گئے یار چھوڑا پا کے ان جائیے کیڑے پاسے حضرت بلال نے نبی دی قبر نو کلاوہ مارے آئے عرض کی تھی کملی والے آئے اٹھ تیرا بلال آئی نوجوانوں لوگ ٹکراؤں مار کے پہ رون دینے صحابہ نے فرمایا بلال او اذان سنا تے جڑی نبی نو سنا دارے آئے آپ نے فرمایا کہ اذان پرداشاں اذان بالا بے اخدارے آئے آج کملی والے نظرین آئے میرا کلے جان نکل جائے گا حضرت امام حسن حسین آ گئے کہنے لگے چچا بلال او اذان سنا دے جڑی نانے نو سنا دارے آئے بلال نبی دے دوتریاں نو سینے نال لایا نبی دے ممبر دے سامنے کھلو کے جڑے بلے بلال نے اذان شروع کی تھی بلال دی آواز گونجی مدینے دیا گلیاں چکہراؤں بچ گیا نہ کتاباں چ پڑے آئے پردہ دار کباریاں بچیاں روندیاں مدینے دیا گلیاں چھے آ گئیاں ماما دودھ پیلا دے بچیاں نو سر کے دوڑ پھئیاں نکے نکے بچے رو دینے بچے رو کے کہہ دینے اماں بلال آ گیا ہے نبی قدوں میں ہونا ہے ماما بھی رو دیا بچے بھی رو دینے بلال اذان پڑھ دیا آپ نے پڑھیا اشہد ان محمد رسول اللہ کملی والے دے نام تے چیخاں بلندے ہو گئیاں بلال نے اکھاں کھول کے بیکھے آئے نبی دا ممبر خالی نظری آیا حضرت بلال چیخ مار کے بے ہوشیں ہو گئے 3 دن دے بعد ہوش آیا سواری تے بیٹھ کے ملک شام وال ٹر پے ایک باری مڑ کے یار دی قبر وال ویکھے آئے فرما دینے ہجر تیرا جائے پانی منگے تین کھونے نہ دے گیڑا جی کردہ تین کول بٹھا کے تے درد پرانے چھیڑا بلال جنہیں ساری زندگی کدے نواں سوٹ نہیں سے لایا پر جب موت دا ویلا قریب آیا نا تے حضرت بلال نے نواں سوٹ سے لا لیا آخری ویلے بیوی قریب بیٹھ کے روے تھے آپ مسکرا رہے کہ بیوی پوچھ دی ہے میں رونی ہوں تسی ہس دیکھے ہوں فرمایا تو میری جدائی تو رونی ہے میں ہسنا جو میری ماہی نال قبر جو ملاقات ہو دیکھی اج قبر جو ماہی نال ملاقات ہو حضور داتا علی حجویری فرما دینے میں حضرت بلال حبشی دی قبر انور تے کول اعتقاف بیٹھا تے میں بڑی بار کملی والے نو بلال دی قبر تے آؤں دے آن جان دے آن ویکھے اج بھی کسی نے کملی والے نو ملنا ہوئے میرا نبی اج بھی اپنے بلال کو مل دے نوجوانوں اللہ تھاڑے رنگ تے نسلہ تے برادریاں نہیں بیکھ گا
اللہ فرماتا انسانوں میں توہانو عورت مرد جو پیدا کیتے انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم۔ اللہ فرماتا کوئی اپنی برادری تے اپنے رنگ اپنی نسل تے ناز نہ کرے۔ رب فرماتا میری قدرت دی نگاہ چ اوہی عزت والا جڑا تقوی والا ہے، جڑا تقوی والا اوہی عزت والا ہے، جڑا متقی تے پرہیزگار ہے۔ حضرت بلال حبشی دا رنگ تے کالا ہے، نسل تے غلامہ والی ہے، پر دل چ تقوی تے عشق رسول اللہ کریم نے انہاں نوں سارے تو اونچے مرتبے عطا فرمائے۔ میں کافی ساریاں احباب نے فرمائشاں کیتیاں کہ ابھی سنا دیو ابھی سنا دیو ابھی سنا دیو، مگر چونکہ عنوان میں مکمل کر دیتا، فجر دی اذان بھی قریب ہو رہی ہے، ہولے ہولے وقت ہو رہا ہے، توجہ ہے میرے وال تسا سونا ہے تے میں جے بڑی دور جانا ہے۔ میں آخر تے حضرت دائی قلبی والے واقعے دی پرزور فرمائش ہے کہ او ضرور سنا دیو، میں دو چار لمحات جو سنا دے ماں جے تسی جاگ دے ہو تے سنا دے ماں بھائی، ایک باری پھر بولو سبحان اللہ۔ حضرت دائی قلبی والا واقعہ بڑا معروف ہے۔ نبی کریم مدینہ طیبہ دی گلی چ جا رہے تھے، سونا جا نوجوان میرے نبی نو ملیا، وہ ایڈا سونا کہ میرے نبی نو سونا لگیا۔ رات نو میرے نبی نے دعا کی تھی، عرض کی تھی اللہم ارزق الاسلام تحیت قلبی، عرض کی تھی یا اللہ ایڈا سونا بنائے تے کدھر دوزخ دا بالن نہ بن جاوے، نو میری غلامی عطا کر میں نو جنت دا وارث بنا دے۔ رات نو میرے نبی نے دعا کی تھی، صبح تحیت قلبی رونتے میرے نبی دی بارگاہ چاہ گئے، عرض کی تھی کملی والیا میں مدینہ دے قریب ایک گاؤں اتھوں دا سردارہ 700 افراد دے قبیلے دا سردارہ، یا رسول اللہ میں وہ پیغام سننا آیا جڑا تواڈے رب نے تہانوں دے کے بھیجے۔ حضور نے خدا دی وحدانیت اپنی ختمی رسالت دا اعلان سنایا۔ دہیا نے عرض کی تھی سونیا میں کلمہ تے پڑھ لواں مگر میں گناہ اتنے کیتے تیرے اللہ نے میں معاف ہی نہیں کرنا۔ حضور علیہ السلام نے فرمایا تو میرا کلمہ پڑھ، میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جائے، رب انہوں کچھ نہیں کہندا۔ دہیا قلبی کلمہ پڑھیا تے رو رہے، حضور فرمایا ہن کیوں رونا ہے؟ عرض کی تھی حبیب کردگار صلی اللہ علیہ وسلم تو ہاڑا رب سارے گناہ معاف کرے، ایک گناہ یاد ہے تیرے اللہ نے وہ نہیں معاف کرنا۔ حضور نے فرمایا وہ بھی سنا۔ عرض کی تھی یا رسول اللہ اسی قبیلے والے پتر پال لینے آتے بیٹیاں زندہ ہی دفن کر دیں۔ یا رسول اللہ میں اپنے قبیلے دا سردار آتے میں اپنے قبیلے دیاں 70 بچیاں زندہ دفن کر بیٹھوں۔ آج بھی کئی ظالم لوگ ایسے نے کسی دے گھر بیٹی پیدا ہوئے نا، 1 2 3 4 یا کے بعد دیگر بچیاں پیدا ہوئے تو لوگ کہتے ہیں بڑا افسوس ہویا تو ہڑے گھر بیٹی پیدا ہوئی۔ اس ظالمہ تو اس نبی دا کلمہ پڑھے جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی تے فرشتے مبارکہ دینا ایسا۔ اللہ فرماتا یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور، خالق نے فرمایا میں جنوں چاہواں بیٹیاں دیواں تے جنوں چاہواں پتر دیواں۔ اسی تے رب تو پتر مانگنے ہیں، منگنے بھی چاہی دینے، مگر رب نے قرآن وچ بیٹیاں دا ذکر پہلے فرمایا تے بیٹیاں دا ذکر بعد وچ فرمایا۔ نبی کریم رو پہ تو جبریل آ کے عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ فرماتا رو گناہ تینوں کہہ دیو پچھلے گناہاں دی معافی تے آئندہ نہ کریں۔ معافی مل گئی تے دائی یا پھر رو رہے، حضور فرمایا ہون کیوں رونا ہے؟ عرض کی سونیا اجے بھی کوئی گناہ یاد تیرے اللہ نے او نہیں معاف کرنا، حضور فرمایا او بھی سنا۔ عرض کی یا رسول اللہ میرے گھر بچی بچے دی ولادت دا ویلا سی، میں تجارت واسطے دور کسی ملک وچ کئی سال لے جا رہا، اپنی بیوی نو کہہ کے گیا جے پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے۔ یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد جب میں گھر آ کے دروازہ کھٹکایا، ایک چھوٹی جی بچی آ کے دروازہ کھولیا تے بچی میرے بال ویکھ کے پوچھ دی تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ اولادہ والے نتیاں نو پیواں تے بڑے مان ہوندے، کدے غور کیتا جے بھائی اپنی بہن نو چھڑک مارے نا تے باپ تڑپ کے کہندے نے خبردار میری دین کو چھڑک نہ مارے، کسے دا کچھ نہیں کھاندی یہ دا پیو اجے جو عید دن گزر گئے، بہناں نو کسے چیز دی لوڑ ہوئے نا تو جوان وینا نو نہیں کہہ دیاں بھابیاں تو ڈر دیاں، وہ بڑے باپ تو مانگ لیندیاں کیونکہ بہناں نو پتا ہوتا بھائی بہن نو انکار کر سکتا ہے، پیو تیاں نو کدے نہ نہیں کر دے، تیاں دا ماں نہیں باپ ہوندے۔ عرض کیتی یا رسول اللہ جدو میں بچی نو پوچھا نا تو کون ہے؟ وہ بچی جنہیں اپنا باپ اجے ویکھیا ہی نہیں،
ہو رہے اپنے باپ تے کتنے کو مان سن بول کے کہنے لگی میں اپنے بابا دی بیٹی ہوں اپنے بابا دی بیٹی ہوں کہنے لگی بھی آن والے میں اس گھر دے مالک دی بیٹی ہوں عرض کی تھی یا رسول اللہ میرے لبا جو نکل گیا جو تو گھر دے مالک دی بیٹی ہیں تو گھر دا مالک تے میں ہوں میں اس گھر دا مالک ہوں عرض کی تھی کملی والے میں نہ اکھیا بچی نے میری لتاں نو جب مار لے آؤ بچی رو کے کہنے لگی وے بابا کتھے ٹر گیا سیں میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں بابا میں تیریاں اڈیکاں کردی رہی ہوں عرض کیتی کملی والے بچی نو دھکا ماریا اپنی بیوی نو پوچھے کون ہے او دی ماں نے قدم پھڑ لے تے رو کے کہنے لگی دایا مرینا تیری بیٹی اپنی ماں دی جانے عرض کی دی کملی والیا بچی دی صورت میرے نال مل دی آئی ایڈی پیاری بچی میرے خون نے کھولا مارے آؤ دل کیتا ہے اپنی بیٹی نو سینے نہ لگا لوا پھر خیال آیا لوگاں نے اکھنا ہے ساڑیاں دفن کردہ رہے آئیں اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی اپنی بیوی نو یا کہنو تیار کر میں دفن کرے آوائی او دی ماں نے ہاتھ جوڑ لے کہن لگی دایا مرینا اے دی ماں مر جائے گی عرض کی تھی سونیا بیوی نو تھکا مارے آئی اپنی بیٹی نو لے کے جنگل وال جا رہے آئی او بیٹی راج میرا منہ چم دی میں نو پیار کر دی نہ لے کہہ دیئے بابا کتھے ٹر گیا سے میں تے تیری اوڈی کان کر دی رہی آؤ وے بابا آگے میں نو منان کے لے جاؤ بابا نوے کھلونے لے دے بابا میں نو نوے جوڑے لے دے عرض کی تھی سونیا بچی نل بول دائی نہیں کملی والے آ جنگل آیا بچی نو دھپے بٹھا کیوں دی قبر پہ کھودنا ہوا وہ بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دیئے بچی میں نو پانی پھیلا دیئے نالے کہہ دیئے بابا چھویں آ جاؤ بڑے سالہ دت کے آیا ہیں آجا گھر چلنے آؤ عرض کی تھی کملی والے بچی نل بول دائی نہیں اولادہ والے ہو آج بھی ادھی رات ویلے باپ گھر آوے آج بھی پتر سو جاندے نے آج بھی دھیاں پیوان دیاں راما ویخ دیانے آج بھی باپ گھر آوے پتر کدے باپ دے سینے نہیں لگ دے آج بھی دھیاں دوڑ کے پیوانو جب مار لیں دیانے عرض کی تھی کملی والے قبر تیار ہوئی بچی قریب آئی مانو قبر دھکا مارے آؤ بچی دیاں چیخا نکل گئی آؤ نہ مٹی پاندہ رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لیں تے رو کے کہنے لگی بابا مرینا میں تے تیریاں راما ویخ دی رہی آؤ وے بابا مرینا میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی بابا مرینا میں کھلونے بھی نہیں مانگ دی بابا مرینا ایکو جوڑے چھ زندگی گزار دے مانگی عرض کی تھی کملی والے ترس نہ آیا میں مٹی پاندہ رہا بابا بابا کر دی رہی کملی والے میری راتاں دی نیند مک گئی میرے دنہ دا رام ختم ہو گیا سونے آج بھی رات نو لیٹنا کنا چھتیاں بابا بابا دھیاں بادائیں ہوں دیاں نے عرض کی تھی کملی والے میں مٹی پاندہ رہا نکے نکے ہاتھ جوڑ کے کہنے لگی بابا میں یہ بھی نہیں کہہ دی مرینا تیری بیٹیاں مار کے جانائی پر جاندی بار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی کملی والے ترس نہ آیا بچی نے رو کے آؤ سامان والے بیکھے آؤ کہنے لگی بے نیلی چھت والے آؤ تینا بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدوں تک مردیاں رماگیاں عرض کر دیے ربا میں سنیا تیرا ایک نبی ہی ہونا ہے انہیں آکے بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہنے لگی بے آنا والے آؤ
ذرا جلدی آ جا دھیاں پر چلیاں نے عرض کی تھی کملی والیا بچی دفن ہو گئی میرے آقا نہ روئے سرکار دے اتھروان نال میرے نبی دی داڑھی مبارک تارے ہو گئی صحابہ جی خام مار کے روئی جا رہے کسی نے آکھیا دہیا چپ کر جاؤ کیوں پیا نبی نور اللہ نہ ہے میرے آقا نے فرمایا دہیا ایک باری پھر اس بیٹی دی گل سنا جڑی محمدیاں اڑی کام کر دی ٹر گئی دوسری باری گل سنائی میرے نبی فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے میرے کریم نے فرمایا سنو بیٹیاں نال پیار نہ کرنے والے ہو حضور نے فرمایا جنہوں رب دو بیٹیاں دے وے تین بیٹیاں دے وے اور امام ترمذی نے فرمایا کہ حضور نے فرمایا جنہوں رب دو بہنہ دے وے یعنی جدتے بہنہ یا بیٹیاں دی ذمہ داری آ جائے نبی کریم نے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نال پیار کرے قیامت نو جنت میرے اتنا قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دھیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی میرے نبی آئے تے ماں دے قدمہ تھلے جنت باپ جنت دا دروازہ بن گیا بہنہ جنت دیاں راہ داری تے ٹکٹاں بن گئیاں بیٹیاں جنت دی راہ داری تے ٹکٹاں بن گئیاں بیوی جنت دی ساتھی بن گئی حضور آئے تے سارے نو اپنے حقوق تے فرائض دی خبر ہو گئی میں اللہ دی بارگاہ چ آخر تو دعا کرنا رب تعالیٰ میری توڑی حاضری نو قبول فرمائے رحمانی برادران جنہاں نے بڑے تس کو احتشام نل اسما فلدہ انسرام کی تعالیٰ کریم انہاں دن دگنی رات چوگنی ترقی نصیب فرمائے قرب جوار تو آمن والے نو اللہ کریم ہر قدم تنے کے اندر ذخیرے نصیب فرمائے آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین